لگدا اے محبوب کل اے سونا ختمے رسول جتھوں لنگدا گیا رنگ لیندا گیا اے محبوب کل اے سونا ختم رسول جتھوں لنگدا گیا رنگ لیندا گیا اے دتا سرکار نے آ کے حق دا پیغام کوہ فاران دے چڑھ کے خیر الانام او لا الہ دی چھری نعرہ تکبیر او لا الہ دی چھری جس دل تے پھری پتھراں دے خدا بن ویندا گیا اللہ اللہ اے محبوب کل سونا ختم رسول جتھوں لنگدا گیا رنگ لیندا گیا کئی آکھن محمد دے سے جادوگر کئی آکھن سونا رحمت دا در او جنہ منیا گئے تر او جنہ منیا گئے تر ستے روضے اندر وہ جنہ منیا گئے تر ستے روضے اندر کیویں صدیق وزتا پیندا گیا وہ کیویں صدیق وزتا پیندا گیا کیویں آمد سونے عمر دی ہوئی او کیویں آمد اے سونے عمر دی ہوئی ہوندی کمزور طاقت کفر دی ہوئی ہتھے جا کے خنجر اوے ہتھے جا کے خنجر آیا حضرت عمر نعرے اللہ دے نا دے لویندا گیا او نعرے اللہ دے نا دے لویندا گیا شان عثمان دی کیا سناواں بھلا شان عثمان دی کیا سناواں بھلا دیدہ قرآن وچ میں لواواں بھلا سونا موجودیہ تاریخ دے حوالے دیون والیا حضرت عثمان دا شان سن حضرت عثمان دے بارے اللہ پاک قرآن دے اندر کے آکھدا ہے اللہ پاک فرماندا ہے آ ذرا نظراں تلا میرے قرآن پاک دے اوتے آکھو سبحان اللہ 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 کیویں عثمان دی شان سناواں بھلا نظراں قرآن تے میں لواواں بھلا دسے اس دا قدر او دسے اس دا قدر اے 26 پارے اندر او دسے اس دا قدر 26 پارے اندر کیویں منکر تینوں بھل ویندا گیا کیویں منکر تینوں بھل ویندا گیا ساڈا مولا علی شیر یزدان ہے آکھو سبحان اللہ سارے آکھو سبحان اللہ سونے علی دا نا آوے سنی دا سینہ ٹھرے دشمن دا سینہ سڑے جڑے ٹھردے پے نا کو رضی اللہ تعالی اس واسطے میں آکھیا ہے کہ آکھیا ہے میں ہوں بھول ویندا کیونکہ رمضانی حافظ ہاں اللہ اللہ ساڈا مولا علی شیر یزدان ہے نام ور مصطفیٰ دا او پہلوان ہے آوے چا کے خنجر نعرہ تکبیر او سونا حیدر قرار کرے مرحب نو فنار اے سونا حیدر قرار کرے مرحب نو فنار وار تلوار دا جا کریندا گیا اے وار تلوار دا جا کریندا گیا پیارا معاویہ لوگو اے کاتب وحی آکھو سبحان اللہ